ادھر ویک سونے جاہلیت دے لوگ جاہلیت دی ظلمت کی سی جاہلیت دے دور اس لوگ بے ضمیر تے بے غیرت سن انہاں نو کوئی غیرت نہیں سی نہ خدا دی نہ رسول دی کی مطلب ہے خدا دی غیرت کوئی نہیں تاں کر کے رب دے گھر کعبے وچ بت پال چھڑ دے سن ملت ابراہیمی دین ابراہیم تے دین اسماعیل پہ چلدا سی لیکن اپنے نبیاں دی غیرت ختم ہو اپنے نبیاں دی غیرت ختم ہو گئی الٹا انہاں دے ذوات مقدسہ دے خلاف انہاں نے بتاں دی پوجا تے عبادتاں تے اس طرح دی بکواساں کردے سن تے پھر آدیاں رنہ دی غیرت بھی ختم ہو گئی بے پردگی عروج تے بے حیائی عروج تے اے جاہلیت دا ظلمت سی اے درویخ امام ابن شام اپنی سیرت جو لکھ دینے آپ فرماؤں دینے فرمایا بتان دے وچوں بتان دا ذکر کر دینے جو کعبے وچ کیڑا کیڑا بوت کنے کنے کمیں کمیں لیان دائے اے ذکر کر دیا دو بتان دا ذکر فرماؤں دینے ایک بوت دا نام سی اصاف اے مرد دا بوت سی ایک بوت دا نام سی نائلہ اے عورت دا بوت سی نائلہ اے عورت دا بوت سی اے بوت امام ابن حشام لکھ دینے فرمایا اے بوت کمیں آئے سن او دا جواب دین دینے دس دینے فرمایا اے مرد سی جدا نام اصاف ایک عورت سی جاہلیت دی جدا نام سی نائلہ اے آئے کعبے وچ طواف دے ارادے نال لیکن جدو کعبے وچ آ گئے ہن آن کے انہاں نے کی کیتا اے ایک دوسرے وال نظر پئی جنوں آکھدے ہو اکھ مٹکا ہویا اکھ مٹکا ہویا ایک دوسرے دے عاشق ہو گئے بدکاری دا ارادہ بنیا وے تے بدکاری واسطے کمینیاں نوں شرم اینی نہیں آئی اینی غیرت نہیں آئی جو خدا دا گھر اے انہاں اے وی خیال نہ کیتا حتیٰ کہ خدا تعالیٰ دے گھر کعبے دے وچ وڑ کے انہاں بدکاری شروع چا کیتی ایسے ہی حالت بدکاری وچ پروردگار دا عذاب آیا ہے پھٹ کے موت بن گئے توجہ ہے پتھر دے ہو گئے اوتھے اے جاہلیت والے ایڈے بے غیرت سن بھائی انج بدکاری تو باز میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ والہ وسلم تشریف لے آئے توجہ ہے میرے پاک محبوب صلی اللہ تعالی علیہ والہ وسلم تشریف لے آئے جیسے آپ تشریف لے آئے ہن اللہ تعالی دا دین اسلام دا نور اے آن کے جدوں مومنہ وچ اپنی امت وچ ورتا آئے ہن نتیجہ کی نکلیا وے او مرد ایڈے غیرت والے بنا دیتے مرد ایڈے غیرت والے بنا دیتے جو پرائیاں عورتاں نوں تکنا ہی نہیں توجہ ہے رب العالمین فرمایا فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم رب العالمین نے فرمایا اے محبوب مومن مردوں کو حکم فرما دے وہ اپنی نظراں نیویں رکھن تے اپنی عزتاں اپنی شرمگاہاں بچا کے رکھن وقل للمؤمنات یغضضن من ابصارهم وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اے محبوب مومنات عورتاں نوں فرما دے وہ اے اپنی نظراں نیویاں رکھن اپنی عزتاں بچا کے رکھن اے درویش نبی سرور نے مرد کیویں دے بنا دتے مولا علی پاک سرکار آپ سرکار آپ لجپال نوں نبی سرور فرماؤندے نے فرمایا اے علی
اتفاقی نظر پہلی نظر اگر پرائی عورت تے پہ جاوے اس دی معافی ہے لیکن دوسری نظر نہ پوے تے جے دوبارہ اپنی مرضی نال پھر ویکھے گا رب العالمین دی بارگاہ وچ پوچھیا جاوے گا پرائی عورت نال نہیں ویکھنا مرد ویکھ کیسے با حیا تے با غیرت بنائے ادھر ویکھ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم آپ غالباً چاچے دے بیٹے جعفر یعقیل یا اس طرح آپ دے چاچے دے بیٹے نبی پاک سرکار دی سواری تے نالے سوار نے ایک بی بی آ گئی ایک بی بی آ گئی بی بی آئی حضور نال ملاقات پہ گل بات کرنے واسطے جدوں نبی پاک سرکار نال گفتگو فرما رہی ہے نبی پاک سرکار دی سواری تے نال آپ دے قریبی جڑے سوار نے انہاں دی نظر اٹھی توجہ نال جدوں اس بی بی وال ویکھن لگ پئے نے میرے پاک نبی سرور صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دی اکھاں دے اوپر ہاتھ رکھ دتا ہے فرمایا فرمایا پرائی بی بی والے جان بوجھ کے ویکھنا حرام ہے توجہ ہے انہاں دی اکھ دے اوپر ہاتھ رکھا ہے فرمایا نا نہیں ویکھ سکتے تسی اللہ تعالیٰ نے منع فرمایا توجہ ہے کہ کوئی نہیں تے بیبیاں کیویں دیاں بنا دیتیاں توجہ ہے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے فرمایا صحابہ کرام آپ نے ایک سوال پوچھیا فرمایا ہے میرے صحابہ اے گل دسو دنیا وچ سب تو مہلک شے کیڑی ہے سارے ہلاک کر دے من والی شے کیڑی ہے صحابہ چپ ہو گئے اٹے سٹے کی لا بھی واللہ ورسولہ اعلم اللہ تے او دا رسول بہتر جان دے مولا علی پاک ہول دین اٹھے گھر تشریف لے آئے سیدہ فاطمہ زہرا پاک دے کولوں اے جوان نو جگا کے ذرا توجہ میرے ال کرایا جے میرے ال ویکھو بیٹا ادھر ویکھو نبی پاک سرکار کول اٹھے علی پاک تشریف لے آئے آن فرماؤ دے سیدہ اے دس سب تو وڈی مہلک شے کیڑی وے سیدہ پاک فرماؤ دیا نے اے علی پاک پرائی عورت دا پرائے مرد نو ویکھنا تے پرائے مرد دا پرائی عورت نو ویکھنا اے دنیا وچ سب تو وڈا ہلاک کر دیون والی شے وے علی پاک واپس آن کے مجلس وچ بیٹھ گئے تے تھوڑی دیر تو بعد اٹھ کے عرض کر دین سونیا عورت دا مرد نو ویکھنا تے پرائے مرد دا پرائی عورت نو ویکھنا اے سب تو وڈا مہلک لہذا نبی پاک سرکار جسلے گل سنی آپ نے جواب اے نہیں فرمایا بھی جواب ٹھیک ہے یا غلط بلکہ اے فرمایا فاطمہ تو بدعا تم ملنی فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا وے جڑا سوال میں پوچھیا اے دا جواب میری تھی دے سکدی اے اے علی تو اپنے کول نہیں دتا میری بیٹی کول جواب پوچھ کے آئے توجہ ہے اللہ